السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم قاری عبدالحفیظ فیصل آبادی آفیشیل چینل پہ آپ یہ ساری کی ساری خطیب ایشیا کی اور ان کے شاگردوں کی باقی سارے علماء کی تقریریں آپ سن سکتے ہیں۔ وہ بہت محنت کر رہے ہیں قاری عبدالحفیظ فیصل آبادی آفیشیل چینل والے۔ اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ صل على محمد وعلى اللهم صل على محمد وعلى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمدا صلوات کبریائی دے پاک مقدس مقہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کونین پیغمبر رحمت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے ذی وقار بزرگ دوستو عزیزو جتھے تک میری آواز پہنچ رہی ہے، معززات موقرات مکرمات اسلامی بہنوں بیٹیوں، جمعۃ المبارک دا خطبہ فرما بردار بیوی صالحہ بیوی یا عورتاں دے مرداں دے حقوق زوجیت ازدواجی زندگی یہو جے پیارے پیارے عنوانات نال اج دا خطبہ مزین ہے، اور انشاءاللہ انہی مسائل دے تحت ایک میں دستاویز شکل دا خطبہ عرض کرانگا جو دیر تک گھران دے اندر سناؤ گے، ادھے نال رحمتاں بکھرنگیاں، ادھے نال خاندان دے حقوق دے عورتاں اپنے نظر ثانی فرماؤں گیاں۔ محتاط الفاظ تے خوئی ہیں کہ مردانوں عورتاں دے اللہ نے جو حقوق عطا فرمائے ہیں، ان حقوق نو میریاں بیٹیاں، میریاں بچیاں، میریاں بہناں انشاءاللہ سمجھن گیاں، اور اس خطبے دے اچھے اثرات نمودار ہون گے۔ گھراں دی فضا انشاءاللہ تقدرات تفکرات کو بچ کر کے جہنم دا بالن تے جہنم دا ٹوہ بننے دی بجائے، جہنم دا گڑھا بننے دی بجائے گھراں دی فضا انشاءاللہ جنت دے گہوارے اندر تبدیل ہو جائے گی۔ انشاءاللہ جنت والیاں رحمتاں تہاڈے رحمت کدا گھراں دے اندر انشاءاللہ اٹھن گیاں اور اللہ دیاں رحمتاں ہون گیاں۔ میرے پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، عورت گھر دے اندر اللہ دی طرفوں بہترین رحمت دا حصہ ہے۔ اذا نظر الیہا، محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی لا کدی نہ شک والی گفتگو، لا ریب تے بے عیب گفتگو نال اس طرح میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اذا نظر الیہا، خامد اپنی بیوی دی طرف ویکھے، فسرتہ، عورت نے خامد نو خوش کر دے وے، ویکھنے نال خوش ہو کر کے اپنے خامد دی طرف محبت دی نظر خامد ویکھے، محبت دی نظر بیوی ویکھے، اللہ دیا رحمتاں اس گھر تے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا
میاں بیوی ایک دوسرے دی طرف خوش ہو کر کے زمین تے ویکھن، اللہ اس جوڑے نو عرش تے ویکھ کر کے خوش ہوندا ہے۔ سبحان اللہ، کتنی رحمت اس گھر تے کہ میاں بیوی اپنی ازدواجی زندگی دے اندر خوش ہون، اللہ آسمانہ تو عرش معلا تے خوش ہوئے۔ سبحان اللہ، ایڈی چھیتی تے میرے خیال اندر سس سہرا خوش نہیں ہوندے، ایڈی چھیتی تے اتنے خوش ماں باپ خوش نہیں ہوندے جیڑا عرش والا بیوی اور خاوند نو زمین تے خوش ویکھ کر کے عرش تے خوش ہوندا ہے۔ سبحان اللہ۔ او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، صلت خمسہا، جیڑی عورت پانچ نمازاں دی حفاظت دی ذمہ داری میں اللہ نو دے وے، نماز قضا نہ کرے، پانچ نمازاں پڑھے، پابندی کرے نمازاں دی، طاعت بالخا، صلت خمسہا، سامت شہرہا، 30 روزے رمضان المبارک دے پابندی نال رکھے، صلت خمسہا، سامت شہرہا، رمضان المبارک دے روزے او بی بی خامد دی اطاعت فرما برداری دے نال فرمایا طاعت بالخا، اپنے خامد دی فرما برداری اختیار کرے۔ 3 چیزاں میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صلت خمسہا، سامت شہرہا، طاعت بالہا۔ میرے محمد کریم علیہ السلام دی کوثر و تسنیم اندر دھلی ہوئی زبان نے ارشاد فرمایا، جنت دے دروازے اللہ کھول دے گا، فرمائے گا جس دروازے تیرا دل کردا ہے جنت الفردوس اندر داخل ہو جا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ قاری عبدالحفیظ دا آج خطبہ رہے گا، فرما بردار بیوی، خاوندیاں فرما بردار بیوی، اللہ پاک اپنی رحمت تے مہربانی نال اس بات نو میرے ویراں، میرے بچیاں نو، میریاں دھیاں نو، میریاں پتریاں نو، میریاں بیٹیاں نو اللہ کرے سمجھ آوے تے اللہ سمجھ دی توفیق عطا فرمان۔ میرے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نو حضرت سعد رضی اللہ تعالی عنہ، حضرت سعد رضی اللہ تعالی عنہ عرض کردے نے، محبوب میرا دل کردہ ہے کہ میں تہاڈی دعوت کراں، کئی دنوں تو میرا دل کردہ سی کہ میں تہاڈی روٹی پکاواں۔ پیغمبر کریم علیہ السلام نے فرمایا، ہاں ٹھیک ہے، کدوں؟ یا رسول اللہ آج ہی میرا ارادہ ہے، تسی کدھرے میرے گھرے آؤ نا تے میں بکرا کوہ کر کے حضور پلاؤ بناواں، میں قورمہ بناواں، میرے پیغمبر میں زردہ بناواں، میں کھجوراں سکیاں تے گلیاں خوشے کٹ کٹ کر کے تہاڈے اگے رکھاں، میرے محبوب میں مکھن رکھاں، میرے پیغمبر میں نبیزاں بناواں، بنا کر کے اللہ دے پاک پیغمبر میں تہاڈی خدمت پیش کراں تے خوش ہوواں۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، کیا میری عائشہ ہوئے گی؟ توجہ نال خطبہ سنو، توجہ نال دل دماغ اندر جگہ دیو، کیا میری عائشہ ہوئے گی؟ اللہ دے پیغمبر، پھر میں انشاءاللہ دوبارہ پروگرام رکھاں گا تے ساڈی امی ام المومنین عائشہ صدیقہ بھی ہون گیا، پھر اللہ دے پیغمبر ذرا کھلا ہاتھ کر کے کھلا جہا انتظام کراں گا۔ میرے محبوب علیہ السلام فرماتے ہیں، جے میری بیوی عائشہ نہیں ہوئے گی تے میں بھی نہیں کھواں گا۔ ابتداؤں خطبہ اٹھے، ابتداؤں بات نو سمجھو، جے عائشہ نہیں ہوئے گی تے میں بھی نہیں ہوگا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معلوم ہوا جو یہ تقریر آپ قاری عبدالحفیظ فیصل آبادی آفیشیل چینل سے سماعت فرما رہے ہیں۔ تہاڈی عزت کوئی عزت نہیں ہے، جڑا تہاڈے بچیاں دی، بیوی دی، گھر والیاں دی عزت کردا ہے تو عزت اس دا نام ہے۔ اللہ اکبر۔ جڑا تہانوں تے آکھے واہ جی واہ تسی تے بلے بلے، تے تہاڈی بیوی بچیاں دے متعلق دشمنی رکھدا ہے، گندا ذہن رکھدا ہے، کوئی تعلق نہیں اودے نال محبت دا۔ میرے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں، جتے تو ہوویں اوتھے تیری بیوی ہووے، تیرے بچے ہون اوتھے تو ہوویں۔ جے اگر انج ہو جاوے تے کئی برائیاں خود بخود ختم ہو جاندیاں۔ میرے محبوب دا ایویں فرمان نہیں ہے، بہت دور رس فرمان ہے میرے پیغمبر علیہ السلام دا۔ جن مجالس دے اندر خاوند ہوئے، ان مجالس دے اندر بیوی نال ہوئے،
کدی برائی ہو ہی نہیں سکتی، کدی شراب دی مجلس اٹینڈ کر ہی نہیں سکتا، کدی گندیاں عورتاں دی مجلس اختیار کر ہی نہیں سکتا۔ یہ ادو ہی اختیار کردا ہے جدو گھر والے بچے نال نہیں ہوندے۔ گھر والے بچیاں دا ہونا شرافت دی ضمانت ہے، عزت دی ضمانت ہے، اللہ اکبر، نیکی تے چنگیائی دی ضمانت ہے، شریف لوگاں دی عظمت دی ضمانت ہے بیوی بچیاں دا نال ہونا۔ مگر جدو رنگ اندر رنگے گئے تے انہاں دا تو کچھ کہا نہیں نہ جا سکدا کہ جے قوالی دی مجلس ہے تو میاں بھی تمہال پا رہا ہے، بیوی تمہال پا رہی ہے، بلے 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 بلے۔ اللہ اکبر، جے گندے مشرکاں دی مجلس ہے، پیر خوراں تشریف لے آئے ہوئے نے تو سارے ہی گندے، سارے ہی بے حیا، سارے ہی برے کٹھے ہوئے سارے ایک جہے، اللہ معاف کرے۔ اسی طرح ہور اس بات دی ضمانت نہیں، ہوئے بندے دا پتر، ہوئے مسلمان، ہوئے موحد، ہوئے نبی علیہ السلام دی سنت دا لمبردار، تو پھر جس مجلس کے اندر جاوے اپنے بچیاں نو نال لے کر کے جاوے، اللہ دیا رحمتاں ہی رحمتاں۔ خوشی دا موقع ہے، شادی دا موقع ہے، بیاہ دا موقع ہے، کسی غمی دا موقع ہے، اللہ اکبر، تو میرے پیغمبر علیہ السلام فرماتے نے میری عائشہ ہوئے گی۔ اللہ دے پاک پیغمبر نہیں فرمایا نہیں تے نہیں، جے وہ نہیں ہوئے گی، عائشہ نہیں ہوئے گی تے میں بھی نہیں ہوواں گا۔ میرے ویرو، میرے بچیوں، میں صرف خطبہ نہیں، میں دستاویز مرتب کر رہا ہاں آج، اور میں ذمہ داری نال آج دی تیاری نال ہاں خطبے تے اللہ دے فضل نال۔ میرے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم نو کچھ دنوں بعد حضرت سعد پھر عرض کر دینے، اللہ دے پاک پیغمبر کتنے دنوں دا میرا دل کردا ہے کہ میں تہاڈی دعوت کراں، حضرت تشریف لیاؤ، میں بکرا کوہ کر کے بھن کر کے کباب بناواں، قورمہ بناواں، پلاؤ بناواں، زردہ بناواں، نبیذاں بناواں، حلوہ بناواں۔ میرے پیغمبر مینوں موقع دیو کہ میں تہاڈی اج روٹی پکاواں۔ میرے محبوب ہنس کر کے فرماندے نے عائشہ ہوئے گی؟ جی یا رسول اللہ، ضرور ہون گے۔ اللہ اکبر، تو میرے محبوب علیہ السلام فرماندے نے کہ ٹھیک ہے، اج پھر مغرب دے بعد تو نماز پڑھ کے چلی تے اسی تیرے پیچھے تیرے باغ اندر، تیرے گھر اندر پہنچ جاواں گے۔ سبحان اللہ۔ میرے پیغمبر کریم علیہ السلام فرماتے ہیں عائشہ نماز پڑھ لو، چلو چلیے اج ساتھ دے ہاں ساڈی دعوت ہے۔ میرے پیغمبر کریم علیہ السلام مدینہ میل ڈیڑھ میل دے فاصلے تے اپنے ساتھ صحابی دے گھر اندر تشریف لے جاندے نے، نال میری تیری امی سیدہ طیبہ طاہرہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں عائشہ میرے نال دوڑنا ہے، سیدہ عرض کر دیا نے حضور دوڑنا ہے۔ میرے پیغمبر تیز تیز دوڑ دینے، ماں جی عائشہ صدیقہ تیز دوڑ دیا خیر۔ میرے پیغمبر اگے نکل گئے، فرمایا عائشہ اللہ اکبر میں اگے نکل گیا ہاں۔ ماں جی سیدہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہستیاں رکھنیاں مسکران دے رہے، محبوبہ دا جوڑا خوش ہو کر کے امتیو میرے تہاڈے واسطے ایک نمونہ چھڑ کر کے گیا۔ ہر ویلے اپنے خطیب پاکستان دا شہرہ بلند نہ کیتی رکھیا کرو، اپنے منہ تے ہر وقت غصہ تے ہر وقت غصہ، ہر وقت گالی گلوچ تے ہر وقت گندا چہرہ، ہر وقت لڑو تے ہر وقت جھگڑو۔ گھر دے اندر میاں طوفان خان تشریف لیاؤن تے بچے منجیاں دے ہیٹھ لوگ جان، جل تو جلال تو آئی بلا ٹال تو نہ ہوندی رہا کرے۔ گھراں دے اندر محبت تے پیار دی فضا پیدا کرو تو ساڈے میرے مرنے دے بعد بچے تہانوں مینوں چنگے الفاظاں نال یاد کرن، تینوں مینوں چنگے الفاظاں نال بیوی یاد کرے، بچے یاد کرن۔ قاری عبدالحفیظ دا خطبہ یاد رکھے گا، میاں بیوی دے حقوق جو مرد تے عائد ہوندے ہیں، بیوی دے حقوق جو مرداں تے عائد ہوندے ہیں، او حقوق اج قاری عبدالحفیظ درد کرے گا۔ فرما بردار بیوی نا فرمان بیوی، فرما بردار بیوی تے جو حقوق عائد ہوندے ہیں، قاری عبدالحفیظ دی ذمہ داری ہے اپنے خطبے دے اندر عرض کرے۔ میرے پیغمبر رحمت علیہ السلام صلی اللہ علیہ وسلم نے اپنی اس فرمان کو لوگ کی فرمان جاری کیتا ہے کہ عورت بکری نہیں، بھیڑ نہیں ہے، گاں مجھ نہیں ہے کہ باہروں کنڈا چڑھاؤ تالا چلاؤ تے اپنے کما کاران دے اندر پھردے رہو، جب تشریف لیاؤ آ کر کے تالا کھولو کنڈا کھولو، ٹھیک ہے جی، ایک بکری بنی ہوئی ہے، ایک گائے بدی ہوئی ہے،
یہ حقوق جانوروں والے نہیں کھان، یہ حقوق انسانوں والے ہیں۔ انسانوں والے حقوقاں دے تحت اپنی خوشی، اپنی غمی، اپنا دکھ، اپنا درد، اپنا غم، اپنی مصیبت، اپنی پریشانی ہر گل دے اندر شریک کرو تے پھر محمد دی ازدواجی زندگی، میرے محمد صلی اللہ علیہ وسلم دی او ازدواجی زندگی ملدی ہے جی دے اندر میاں بیوی دے حقوق دا حاصل ہوندا ہے، جی دے اندر عورت دی مرد تے حقوق ملدے ہیں، حقوق دی ذمہ داری ملدی ہے، اے تاں ملدی ہے جو میرے محمد کریم دے طریقے تے عمل کرو تو سبحان اللہ۔ میرے پیغمبر کہو ذرا صلی اللہ علیہ وسلم ابتداؤں باتاں میری بات تہاڈے ذہن اندر آوے، میری عادت ہے کہ میں اپنے واقعات نال اپنے موضوع نو مزین کرن واسطے پچھلے تمہیدن کچھ چند باتاں ضرور عرض کیتا کردا ہاں، یہ بھی اسے دا حصہ ہے، اگے انشاءاللہ بات شروع ہوندی ہے۔ ماجی سیدہ صدیقہ طیبہ طاہرہ امی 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 عائشہ رضی اللہ تعالیٰ عنہا صلوات اللہ علیہا سلام اللہ علیہا کروڑوں کروڑ بار رضی اللہ تعالیٰ عنہا، پھر دوہرا کر کے کہو گے رضی اللہ تعالیٰ عنہا۔ اللہ اکبر۔ قاری عبدالحفیظ دا مشہور شعر ہے، یاد ہے جسے دلہن بنا کرتے محمد مصطفیٰ لائے، وہ جس کے دلہا بن کر تھے نبی الانبیاء آئے، جسے دلہن بنا کر تھے محمد مصطفیٰ لائے، وہ جس کے دلہا بن کر تھے نبی الانبیاء آئے، وہ جس کی گود میں میرا نبی آرام پاتا ہو، اسی حالت میں ہی اللہ کا سلام آتا ہو۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم گھر دے اندر تشریف فرما اور سیدہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اپنے محبوب علیہ السلام واسطے روٹی بنا رہی نے، کوئی چیز تیار کر رہی ہے، کھانے پینے دی کوئی شے بنا رہی نے۔ اللہ اکبر۔ میں اس دور اندر جیندہ ہوندا، میں اس دور اندر جیندہ ہوندا کہ میرے محبوب علیہ السلام دی روٹی میری امی پکاندیاں سن، سبحان اللہ۔ میں اپنے نبی جی نو عرض کردا، حضور چھوٹا جا ٹکر، چھوٹی جی روٹی ذرا منو دیو نا، تے میں وہ روٹی کھا کر کے تہانوں اس روٹی دی لذت دسدا، اس روٹی دی لذت کو تہانوں آشنا کردا کہ وہ لذت والی روٹی کہو جی روٹی ہے کہ جیڑی روٹی میرا محمد کھا کر کے ساری رات اللہ دے دربار اندر کھڑے ہو کر کے کدی تہجد دی حالت اندر، کدی نفلہ دی حالت اندر، کدی اللہ دے حضور اکو آیت نو پڑھدیاں میرے پیغمبر رات گزار دیندے ہیں، اس روٹی دے اندر لذت کہو جی ہے۔ کہو گے یہ بھی کوئی گل ہے؟ یہ بڑی گل ہے۔ جا کے بیٹھ پترا، کہڑا ہے تو اے جا کے بیٹھ، جا کے بیٹھ۔ اس روٹی دے اندر لذت کیوں نہیں؟ لذت ایک بے نماز عورت لذت بناوے، روٹی بناوے، وہ دی روٹی کھا کر کے بے نماز، ڈوم، کنجر، بڑکنجر، گانے گانے والے سون گے۔ نمازی عورت روٹی پکاوے، نال نال اللہ دا قرآن پڑھنے والی، تلاوت کرنے والی، ذکر کرنے والی، وضو کرنے والی، نماز پڑھنے والی، وہ دی روٹی دی لذت انشاءاللہ اولاد اتے، خامد اتے خاط لذت ہوئے گی، خامد بھی نمازی ہوئے گا، بچے بھی نمازی ہون گے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ماں جی روٹی پکا رہی ہیں، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، کیوں عیش؟ کل پرسوں دی گل میرے تیرے درمیان ایک چل رہی ہے، بھلا موقف تیرا درست ہے یا موقف میرا درست ہے؟ یہ بھی بات یاد رہے کہ کوئی بندہ کہے نا کہ میری گل نبی علیہ السلام یہی ہے، اونچی تے دور رہ گئی۔ کوئی بدبخت ان کہے کہ میری گل بھی حضور ورگی ہے، اللہ دی قسم ابو جہل نالوں بڑا بدماش ہے، ابو جہل نالوں بڑا کمینہ ہے۔ میرے محمد دی اللہ نے او گل بنائی ہے کہ کائنات اندر میرے محمد دی ذات جہی کسے دی ذات نہیں، او دی بات جہی کسے دی بات نہیں ہے صلی اللہ علیہ وسلم۔ مگر از دواجی زندگی نو کیڑا پر لطف کر دیتا ہے،
इत्थे 2 टकियां दा खतीब नहीं होंदा, घर दे अंदर वो बच्चों ते झाड़ रख ला, ओ बल्ले मैं सारी कायनात दा वाहिद खतीब हाँ, खतीबे कुल कायनात हाँ। अल्लाह अकबर। कोई थोड़ा जा किधरे पुलिस दे विच किसे दी कोई नौकरी कर लेंदा है, तौबा तौबा, झलींदा नहीं ठलींदा नहीं है। इत्थे मेरे मुहम्मद सारी कायनात दे कल्ले लाड़ ते लाड़े पैगंबर, सारी कायनात दा कल्ला इमाम पैगंबर, जमीन आसमान चेंदा कोई जमिया नहीं मेरे मुहम्मद दी शान दा। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते हैं, क्यों ऐश मेरी तेरी गल चल रही है, मौक़िफ़ मेरा दुरुस्त है या तेरा दुरुस्त है? मैं फिर दोहरावा बात नो, फिर ज़हन अंदर बिठाओ। जड़ा बंदा ए बदबख्त कहे कि मेरी गल मेरे मुहम्मद रसूलुल्लाह नालों ऊंची है या जई है, अल्लाह दी कसम पक्का अबू जहल है, उस वर्गा बदमाश कोई नहीं है। ते मेरे महबूब हंस के की फरमाते ने, नहीं नहीं ऐश गल मेरी दुरुस्त है। माँ जी अर्ज कर दिया ने, ना ना अल्लाह दे पैगंबर गल मेरी दुरुस्त है। कहो सुभान अल्लाह, अल्लाह अकबर। इस करके कारी अब्दुल हफीज ने मौजू छेड़िया है कि मियाँ बीवी दे हुकूक, औरतों दे हुकूक, मर्दां दे हुकूक, फरमा बरदार बीवी, ना फरमान बीवी, फरमा बरदार बीवी ते अल्लाह दियां रहमतां, ना फरमान बीवी ते जहन्नम दियां सज़ावां। मेरे पैगंबर रहमत अलैहिस्सलाम फरमाते ने, नहीं मेरी ऐश नखनी, मौक़िफ़ मेरा दुरुस्त है, मौक़िफ़ मेरा दुरुस्त है। माँ जी फरमा दिया ने, ना अल्लाह दे पैगंबर मौक़िफ़ मेरा दुरुस्त है। कहो सुभान अल्लाह। ये अज दा मौजू है मेरा, अज दा बात है, जिम्मेदारी नाल बात अर्ज करदा हाँ। माँ जी सैयदा खर्द कर दिया ने, नहीं हुजूर मौक़िफ़ मेरा दुरुस्त है। मेरे महबूब अलैहिस्सलाम फरमाते हैं, अगर मौक़िफ़ तेरा दुरुस्त है तो किसे इंसाफ करने वाले नू बुला लईए, किसे तो इंसाफ करा लईए। माँ जी अर्ज कर दिया ने, बुला लो हुजूर। सुभान अल्लाह सुभान अल्लाह, बुला लो हुजूर, किस तो इंसाफ करा लो। मेरे पैगंबर फरमाते ने, मैं उमर नू बुलान लगा हाँ। ठीक है, मैं उमर नू बुलान लगा। ना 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 अल्लाह दे पैगंबर उमर नू किधर बुलान लगे हो ते तलवार दे सिवा कोई फैसला ही नहीं करदा, क्यों अपनी ऐशा दी धौन लवान लगे जे? अल्लाह दे पैगंबर वो आया ते तलवार नाल ऐशा दी गर्दन गई। मेरे नबी हंसते रहे, हंस करके फरमाते ने, अच्छा तेरे अब्बे अबू बकर नू बुला लेने हाँ। फरमाया हुजूर बुला लो। मेरे पैगंबर अलैहिस्सलाम बाहर निकले, फरमाया बिलाल बिलाल जाओ अबू बकर नू बुला करके ले आओ। ते हजरत अबू बकर लब्बैक सादिक लब्बैक सादिक लब्बैक सादिक हाजिर या रसूल अल्लाह। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, अबू बकर गल ते कोई नहीं सी यार, बैठ मंजी ते चारपाई ते बैठ रोटी पानी खा। हजरत अबू बकर अर्ज करते ने, ना महबूब पहले हुक्म फरमाओ, किवें अपने नौकर नू किवें अपने खादिम नू याद फरमाया है। मेरे पैगंबर हंस ने फरमाया, गल ते एडी कोई नहीं सी, तेरी बेटी ते मेरे दरमियान एक अज़दवाजी जिंदगी दी बात चल रही है। ऐशा आखदी है गल मेरी सखी है, मैं आखना हाँ गल मेरी सखी है। तेनू बुलाया है कि तू साडी गल सुन के दोहां दी गल दा फैसला दे, गल किस दी सही है। मेरे पैगंबर चुप होए ते माँ जी इंज करके हाथ हिला के इनू आदने अटकेलियां अटकेलियां कर दिया खोइया। मेरी अम्मी मेरी तेरी अम्मी फरमा दिया ने, हुजूर हुजूर ओवें दी गल करियो जिवें दी गल होई होई है। सुभान अल्लाह, फिर कहो ना सुभान अल्लाह। ओवें दी गल करियो जिवें दी गल होई है। अल्लाह अकबर। ते हजरत अबू बकर सिद्दीक उठे, जन्नतेदार थप्पड़ मेरी अम्मी दे मुंह ते मारिया, इस जोर नाल मारिया कि दीवार नाल टकराइया, नक च खून बहन लग गया। नाले फरमाते ने, तेरी मां तेनू गुम पाए, तेनू जबान किने सिखा दी है चलानी। अल्लाह दे पाक पैगंबर नालों मौक़िफ़ किस दा दुरुस्त होएगा, तेनू ये जुर्रत किने दे दी है ऐशा। अल्लाह अकबर। दूजी मारन लगे तो मेरे पैगंबर अलैहिस्सलाम ने घुट करके पकड़ लिया और अल्लाह दे पैगंबर फरमान, नहीं नहीं अबू बकर नहीं, अल्लाह की कसम इस तरह की बात नहीं है जिधर तू ले गया है। ये तो साडी दरमियान घरेलू बात चल रही है सी। और मेरे पैगंबर अलैहिस्सलाम दूर तक अम्मी आयशा सिद्दीका, मेरे पैगंबर अलैहिस्सलाम अल्लाह अकबर हजरत अबू बकर सिद्दीक नू दूर तक छड़ करके आए और फरमाया, हुण 5-7 दिहाड़े तू साडे घरे भी नहीं आना। मेरे पैगंबर अलैहिस्सलाम आए ते मेरी अम्मी सैयदा सिद्दीका दा मत्था सुजिया होया, नक सुजिया होया। ते मेरे नबी इंज नक पकड़ करके मेरी तेरी अम्मी आयशा सिद्दीका दा फरमांदे ने, क्यों मेरी ऐश मौक़िफ़ तेरा दुरुस्त है कि मौक़िफ़ मेरा दुरुस्त है?
میرے پیغمبر بھی ہنستے رہے، ماں جی بھی ہنستی رہیاں۔ میرا عرض کرنے کا مقصد ایک ہے، ازدواجی زندگی میں پڑھیا الرجال قوامون علی النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله۔ اللہ اکبر۔ مرداں نو اللہ نے عورتاں تے گھریلو معاملات دے اندر ایک دوجے دی توازن قائم رکھن واسطے، زندگی دی گاڑی دے دو پہیاں نو چلان واسطے اللہ نے مرداں نو حاکم بنایا ہے، عورت نو محکوم بنایا ہے۔ گھر دے اندر اس میاں بیوی دی ازدواجی زندگی نو سوہنے طریقے نال چلان واسطے اللہ نے مرداں نو حاکمیت دتی ہے، عورتاں نو اللہ نے گھریلو زندگی دے اندر اپنے خاوند دی محکومیت دتی ہے۔ اے گھر دی چادر تے چار دیواری دا تحفظ کرنے والی، اے چادر تے چار دیواری دی اللہ نے زینت بنائی ہے، اے گھر دا اللہ نے چراغ بنایا ہے، اے گھر دی اللہ نے روشنی بنائی ہے، اے گھر دے اندر اللہ دیاں رحمتاں بکھیرن والی بنائی ہے، اے عزت دی ضمانت بنائی ہے، اے امانت بنائی ہے، ایمان دی امانت بنائی ہے، ایمان دی اللہ نے عورت نو نشانی بنایا ہے، اللہ نے غیرت والے بندے دی دستار بنایا ہے، عورت نو غیرت والے بندے دی پگ بنایا ہے اللہ نے عورت نو۔ اللہ اکبر۔ بما حفظ اللہ، ان حکماں دی حفاظت کرے، ان گلاں دی حفاظت کرے جڑیاں غیب تے اشاریاں نال بھی بندے سمجھن۔ اللہ نے جن چیزاں دی حفاظت دا حکم دیتا ہے، خامد دی عدم موجودگی دے اندر، خامد دی کنڈ پیچھے خامد نہ ہوئے، بما حفظ اللہ، اللہ نے جن شیاں دی حفاظت دا حکم دیتا ہے ان چیزاں دی حفاظت کرے۔ آواز اٹھتی ہے میرے تیرے ملک اندر کہ عورتوں کے حقوق لے کر رکھیں گی، عورتوں کے حقوق لے کر رکھے گی، عورتوں کو حقوق نہیں دیے جا رہے، عورتوں کے حقوق نہیں مل رہے، عورتوں کے حقوق کی اپنا بہت زیادہ تکلیف دی گئی ہے، عورتوں کو حقوق نہیں دیے گئے۔ میرے پیغمبر علیہ السلام دی آمد کو لو پہلے عورتاں دیاں منڈیاں لگیا کر دیا سن، منڈیاں ایدے دند ویکھ کر کے گن کر کے مرد خریدا کردے سن، جویں بکریاں بھیڑاں خریدیاں جاندیاں ہیں۔ تو خانو میری بچیو، میری بیٹیو، جتھے میری آواز پہنچے گی تانوں پتہ ہی نہیں ہے، مکار عورتاں غلط آکھدیاں نے کہ عورت نو حقوق نہیں ملے۔ عورت نو حقوق جو میرے محمد دی شریعت دے اندر ملے ہیں انہاں دی کدھر مثال نہیں ملدی۔ سبحان اللہ، اللہ اکبر۔ جویں دند ویکھ کے بکری خریدی جاندی ہے، جویں دند ویکھ کے گائے خریدی جاندی ہے، جویں دند ویکھ کے بھینس خریدی جاندی ہے، ایویں عورتاں خریدیاں جاندیاں سن۔ عورتاں دے ظلم اور مظالم دا الگ ایک سبق ہے، پڑھدیاں بندہ مک جاندا ہے، مگر ظلم دی داستان نہیں مکدی جو میرے محمد دی آمد تو پہلے عورتاں نال سلوک کیتے جاندے سن۔ میرے نبی برحق آئے، سب تو پہلے میرے محمد نے منوایا کہ عورت ماں ہے، اے چہرے دی طرف دیکھو، اللہ حج دا ثواب دیندے ہیں۔ جاؤ میرا دعویٰ ہے پورا سائنس پر جاؤ، جاؤ میرا دعویٰ ہے پورے انگریز فلاسفہ دا فلسفہ پڑھ جاؤ، پورا میرا دعویٰ ہے یورپ دے سارے کاغذات چھجان مارو، کدھرے نظر نہیں آئے گا کہ عورت ماں بن جائے تو دے چہرے والے ویکھیاں اللہ حج دا ثواب دیندے ہیں۔ کدھرے نظر نہیں آئے گا کہ دے پیراں دے ہیٹھ اللہ نے جنت دے چشمے رکھے ہیں، اے دے پیر نپو تے اللہ جنت دیاں راہ آسان کردے ہیں۔ اے ملے گا تو میرے محمد دی شریعت دے اندر ملے گا، اے ملے گا تو میرے محمد دے احکامات، میرے نبی علیہ السلام دے حکم اندر ملے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت اگر بہن بن جائے تو سراپا رحمت ہے، اگر بیٹی بن جائے تو سراپا جنت ہے۔ بیٹی دے حقوق دا تحفظ کرو، انہیں عزت والی آبرو والی جگہ تے عزت نال بیاہ دو، دے حقوق پورے کرو۔ کہا تے نے یوم القیامت نال این بہشت اندر کٹھا ہوئے گا۔ ایک بی بی آ کر کے کہنے لگی استاد جی میں اپنے خامن تو بڑی تانگا،
میں کہ بی بی اللہ تعالی رحمتاں تہاڈے درمیان رحمتاں دی فضا پیدا کرے. خامد کولو بیٹا تو کیوں تنگ ہے؟ کہنے لگی میرا خامد میری مرضی دے خلاف میرے نال ریپ کردا ہے. تہاڈے وچوں کئی بندیاں نے گل اے سمجھی تے کئی بندیاں نے گل نہیں سمجھی کہ میری مرضی دے خلاف مینوں یوز کردا ہے، میری مرضی دے خلاف مینوں بسترے تے آنے دی دعوت دیندا ہے. جس ویلے اے شعور بدبخت قوم پیدا کرے گی کہ عورت دی مرضی ہوے آوے آوے نہ آوے، تو اس ویلے گھر جہنم کدا نہ بنے گا تو راحت کدا بنے گا. میں کہ پتر میری بیٹی میری دھی، اللہ نے حقوق مردوں کے اس طرح بنائے ہیں کہ مرد تھکیا خاریا باہروں آندا ہے پریشانیاں دے اندر سارا دن اپنے کمکار واسطے اپنے مسائل دے اندر الجھیا ہویا گھریا ہویا پریشان ہویا ہویا. عورت نو حق ہے کہ وہ آون تو پہلے اپنے آپ نو بنا سوار کر کے وہ خدمت واسطے وہ محبت واسطے وہ کلپتاں دور کرنے واسطے انہوں راحت دین واسطے آرام سکون واسطے انہوں راحت بنان واسطے راحت کدا گھر نو بنان واسطے اپنے آپ نو تیار کر کے بنا سوار کر کے وہ سکھ واسطے وہ رحمت واسطے وہ محبت واسطے اپنے آپ نو تیار کرے. کہنے لگی لو جی یہ کتنے لکھیا ہوا ہے؟ جد ذہن برماش ہو گندا ہو جائے پلیت ہو جائے میرے محمد دے حکمہ تو دور ہو جائے تو میرے خودیاں تے شیطان نے گلاں سکھانیاں ہیں. اگر ان نہ ہوئے عورت میرے محمد دے طریقے دے مطابق اپنی زندگی اختیار کرے تو اس راحت اور رحمت والیاں گھڑیاں نو ریپ آکھدی پھرے گی یا مرضی دے خلاف آکھدی پھرے گی. توبہ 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 معاذ اللہ. میرے پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دے دور عدلیہ دیاں 2-3 مثال عرض کردا. میرے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اگرچہ خطبہ کوئی لفظاں دے اعتبار نال کدھر سخت بھی ہو جائے تو محسوس بالکل نہ کریو انہوں اپنے لفظاں دے اندر تسی بدلیو. میں چونکہ ایک مسلح دی مربی دی جو ہمت اور طاقت ہوندی ہے وہ ہوندی ہے کہ میرے ویر میرے بچے میرے پتر میرے سامعین میری سامعات مسائل سمجھن اللہ اپنی رحمت فرمان اپنی مہربانی فرمان. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت بستر خامد عورت نو بسترے تے آنے دی دعوت دیندا ہے تے عورت اگوں انکار کر دیندی ہے. او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میں اپنے سونے محمد دی حدیث پڑھ رہا ہاں. ذہن دے اندر اے بناؤ گل کہ اے قاری عبدالحفیظ دی بات نہیں ہے، اے میرے محمد رسول اللہ دا فرمان ہے. میں پھر دہراواں اپنی بات. اللہ اکبر. ان بیبیاں نو سمجھاؤ میری بچیاں نو میری دھیاں نو کہ خامد تھکیا سارا اپنے کما کارا اپنے مسائل اندر گریا ہویا تو ساڈے وسائل واسطے ذرائع ابلاغ واسطے سارا دن اپنا صرف کرنے والا گھر دے اندر آوے تو دے سکون دا باعث بنیا کرو. گھراں نو جہنم کدا نہ بناؤ، راحت کدا بناؤ، رحمت کدا بناؤ. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت خامد اپنی بیوی نو اپنی عورت نو اپنے بسترے تے آنے دی دعوت دیندا ہے وہ اگوں انکار کر دی ہے. وہ اگوں انکار کر دی ہے جویں گندیاں عورتاں تے خبیث تے کری عورتاں دی گندی ذہنیت بن گئی ہے. اس دے اندر سمجھدیاں نے کہ شاید بڑا پن آ جاندا ہے، یہ اندر کوئی وڈیائی پن ہے، یہ اندر کوئی فخر دا پن ہے، یہ اندر کوئی تکبر دا پخلو نکلتا ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بسترے تے آنے دی خامد دعوت دیندا ہے عورت اگوں انکار کر دی ہے. میرے نبی علیہ السلام نے فرمایا فرشتے ادو تے ساری رات لعنت کر دینے، ادو تے فرشتے لعنت کر دینے. اللہ دی لعنت تے پھٹکار برستی ہے ادو تے اللہ دے فرشتیاں دی لعنت اللہ دی لعنت برستی ہے. اے ہو جا تے مسئلہ میرے محبوب علیہ السلام دی شریعت نے ذہنی جسمانی دماغی دل راحت دی سکون واسطے بنایا ہے کہ میرے پیغمبر فرماتے ہیں انکار کرنے والی عورت تے اللہ دی لعنت، انکار کرنے والی عورت تے فرشتیاں دی لعنت، انکار کرنے والے عورت تے خدا دے لعنت کرنے والے دی لعنت ہے. اللہ اکبر اللہ اکبر. میرے پیغمبر رحمت علیہ السلام دی صحابیہ جناب خولا رضی اللہ تعالی عنہ دا واقعہ بارہا سنیا تھی میرے کو. اگلا حصہ سنیا. پہلا حصہ یہ ہے کہ انہاں دے خاوند حضرت جناب خولا رضی اللہ تعالی عنہ دے خاوند نے جناب خولا رضی اللہ تعالی عنہ نو اپنے بسترے تے آنے دی دعوت دیتی ہے. اللہ اکبر. انہاں انکار کر دیتا، انکار کر دیتا. انہاں دا خاوند آکھدا ہے اچھا اگر یہ گل ہے تے پھر تو میری ماں ہے، تو میری ماں ہے.
معلوم ہویا ہے جذبات لازمات تلخی پیدا کرتے ہیں. گھر دے اندر تلخ نوائی بھی ہوندی ہے، تلخی بھی ہوندی ہے، تلخی ہونے دا ایک بھی سبب بنتا ہے. اللہ اکبر. عورت کا حق ہے کہ اپنے آپ کو اپنے خامد واسطے تیار کرے. عورت کا حق ہے کہ گھر دے اندر راحت دا سما پیدا کرے، اپنے خامد نو راحت واسطے دعوت دے، اپنے خامد نو راحت واسطے بسترے دے تے آوے. اللہ اور اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ دا حکم ہے. میرے پیغمبر علیہ السلام دا دروازہ کھٹکھٹا رہی ہے خولا. ماں جی نے دروازہ کھولیا. خولا خیر کیویں؟ اللہ دے پاک پیغمبر نو جگاؤ. خولا بی بی نہ ادھی رات ویکھدیاں جے نہ دن ویکھدیاں جے نہ رات ویکھدیاں جے. جب ساڈا دل کردا منہ چک کے ٹری آندیاں جے. میرے پیغمبر ہنے عشاء دی نماز پڑھ کے ستے ہیں، ہنے پھر تہجد واسطے کھڑے ہو جان گے. گرمیاں دی راتاں ہیں، تھوڑی دیر حضور آرام فرمانے والے ہیں، تیرے پھر مسئلے نہیں ٹلیندے. ماں جی خولا رو پہنی نے عرض کی دے بی بی ایک ضروری مسئلہ ہے. میرے پیغمبر علیہ السلام جاگے. ماں جی سیدہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو میرے نبی فرماندے نے عائشہ تسی ادھر ہو نہ، خولا کو میرے نال گل کرنا چاہتی ہے. معلوم ہویا شرم حیا دے تقاضے اپنی جگہ تے، مگر مسئلے دی حقوق دے اعتبار نال جامعیت اپنی جگہ تے. میرے محمد کریم فرما دین ذرا عائشہ ادھر کھووی میرے نال خولا کوئی گل کر دی. خولا نکیاں نکیاں گلاں حضور علیہ السلام نال ہوڑی ہوڑی آہستہ آہستہ گلاں کر دی ہے. ماں جی عائشہ فرماندی ہیں میں بھی سن رکھی کہ خولا ہوڑے ہوڑے آہستہ آہستہ اللہ دے پاک پیغمبر نال کوئی گلاں کر رہی ہے. تے میرے پیغمبر فرماندے نے خولا کچھ نہیں ہو سکدا، اللہ رسول دے حکم دا تو انکار کیتا ہے، انہیں تینوں ماں کہہ چڑیا ہے. زمانہ جاہلیت تو طلاق میں ٹری آندی ہے، ہن تو اپنے خاوند تے حرام ہو گئی ہے. یہ اندر کوئی اپیل نہیں ہو سکتی، یہ اندر کوئی واپسی نہیں ہو سکتی. ادو زمانہ جاہلیت دی طلاق ہی ہو سی کہ بس اپنی بیوی نو ماں کہہ دیں، بیٹی کہہ دیں، بہنا کہہ دیں، طلاق واقع ہو جاندی. میرے پیغمبر علیہ السلام نو خولاد کر دیا نے اللہ دے پاک پیغمبر میں رل گئی، اولاد میری کوئی نہیں. لیکن مکے دے اندر مشرک ہو کر کے رہ گئے. میں مدینے دے اندر آئی تے کلا ہی خامد میرا. خامد نے ناراض ہو کر کے بسترے دی ناراضگی تو ناراضگی بنا کر کے منو ماں کہہ چڑیا ہے. میرے پیغمبر رحمت علیہ السلام دے ارشادات سنن والے ہو اپنے ذہن دے اندر جگہ دیو. ایک خطبہ گھراں دے اندر اپنی بیویاں نو میریاں بیٹیاں تو ساڈیاں بیویاں میریاں نوہاں میریاں بیٹیاں انہاں نو سناؤ اللہ رسول دے حکم. قاری عبد الحفیظ عرض کر رہا ہے بے فرمان بیوی دی سزا اللہ دے ہاں، نا فرمان بیوی دا مقام اللہ دے ہاں. جو ذلت تے خواری دا مقام ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ ایک ہو جائے عورت جہنم دا بالن بنے گی. ایک تھوڑی منہ میٹھا کران واسطے رسول اللہ دی حدیث پڑھیے. میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سالبہ رضی اللہ تعالی عنہ مغرب دی نماز پڑھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیچھے، اور اتنی جلدی نال نماز پڑھ کر کے نکلن لگے کہ بس ایویں سلام پھریا تے اٹھ پئے. صحابہ کر دے حضور نماز تے روز ایتھے پڑھدا ہے، جماعت تو آڈے پیچھے پڑھتا ہے، صبح بھی زور بھی اثر بھی مغرب عشاء بھی. مگر اللہ دے پاک پیغمبر پتہ نہیں مغرب ویلے دے نال کی بڑیا ہویا ہے جلدی نال اٹھ دوڑدا ہے. میرے پیغمبر اینو پوچھو تینوں کی تکلیف ہے؟ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کیوں سالبہ کی گل کی وجہ ہے؟ حضرت سالبہ رو پیندے خیر کردے نے محبوب جی اللہ دے پاک پیغمبر جے میں بات کراں تے میرے رب دا شکوا ہوندا ہے، میں اللہ دا شکوا برداشت نہیں کردا. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے پھر بھی کہو تے صحیح کی ہویا ہے؟ میرے پیغمبر علیہ السلام نو عرض کردا ہے حضور نالے روندا ہے ہچکیاں سسکیاں ڈسکیاں. میرے محبوب جی بات ہے ہاں فرمایا کہو نا جے منو نہیں کہے گا تے اور کنوں کہے گا، جے میرے نال نہ کرے گا تے اور کہندے نال کرے گا. اللہ دے پاک پیغمبر گھر اندر صرف ایکو چادر ہے. اللہ اللہ اکبر. یا تے میری بیوی اوڑھ کر کے نماز پڑھ لیندی ہے، میں لک کر کے کونے لگ کر کے بیٹھا رکھنا. یا اللہ دے پیغمبر میں اوڑھ کر کے مسجد اندر آ کر کے نماز پڑھ لینا، نہ پیرے جتی ہے نہ سر دا رومال ہے نہ
اور کرتا ہے نہ گھر اندر اور کپڑا ہے. اور سلام میرے محمد صحابیوں قاری عبدالحفیظ دا تو ساڑیاں قبراں تے سلام، راحت قدیاں تے سلام، باغ جنت دے باغاں تے سلام، بخشتیاں باغاں تے سلام، ان بخاراں تے سلام. اور جتے میرے محمد دے صحابہ ستے ہوئے اللہ اکبر ہر دکھ برداشت کرتے ہیں پر اپنے رب دا گلا برداشت نہیں کرتے. میرے پیغمبر علیہ السلام نے جو سنیا حضرت رو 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 کر کے میرے پیغمبر دی داڑھی تو قطرے گرن لگ گئے. حضرت فرماتے نے کدی ذکر ہی نہیں کیتا ہی کدی آکھے نہیں کھے تینوں میں بیت المال ہن تے بیت المال دا موسم ٹھیک ہے میں تینوں میں بہترین طرح دے کپڑے دا بندوبست کردا، روٹی ٹکر دا بندوبست کردا، میں تینوں کنک جواں دا بندوبست کردا، ستو آٹے پنیراں دا بندوبست کردا. صحابی عرض کردا محبوب تو ساڈی گل ٹھیک ہے مگر مینوں اللہ دا شکوا کردیا ہویا شرم آندی ہے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اچھا بیٹھ جا حضور نماز قضا ہو جائے گی میری بیوی دی. ایک ایک لفظ میرا آج نوٹ کرو، نماز میری بیوی دی قضا ہو جائے گی. میرے پیغمبر فرماندے نے تاوی بیٹھ جا، نماز نہیں قضا ہونی پھر بھی بیٹھ جا. میرے پیغمبر علیہ السلام دے نے 8 اٹھاں دی قطار بیت المال واسطے کوئی لے کر کے حضور بیت المال دا چندہ جمع فرما لو اٹھا سویت. میرے نبی فرماتے ہیں وہ چادر والا صحابی حضور میں حاضر فرمایا یہ سارے ہی اٹھ لے جا اللہ نے تیری غربت دور کر دیتی ہے، لدے لدائے لے جا. صحابی نے مخار پکڑی ہوئی گھرے آیا، بیوی دیکھ کے کس لگی وے کی لے آیا ہے اج تے نماز ہی قضا ہو گئی ہے، نماز ہی قضا کر دیتی ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بٹھا لیا تے میں گل لکا نہ سکیا. میرے پیغمبر علیہ السلام نے 8 اٹھاں دی قطار لدے لدائے اٹھ دے دیتے ہیں اور میں جاؤ اللہ نے تہاڈی غربت دا انتظام کر دیتا ہے. بیوی آتی ہے نہیں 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 ہوئے گا، یا تے اوٹھی گھر اندر رکھن گے مال گھر اندر رہے گا یا میں گھر اندر رکھاں گی. وہ آدھا کیوں؟ اللہ اللہ اس کر کے تو اپنے رب دا شکوا کیتا ہے، اپنے رب دا گلا کیتا ہے، اپنے رب دا شکوا کیتا ہے. میں اللہ دا شکوا کرن والے نال زندگی نہیں گزار سکتی. صحابی سوچی پہ گیا نالے آدھا ایک چادر اندر گزارا ہوندا رہا ہے ہن جدوں غربت دور کوئی گزارا نہیں ہوندا. آدھی اس کر کے ادو میرے رب دا تو شکریہ ادا کردا تے اج میرے رب دا شکوا کیتا ہے، گلا کیتا ہے، میں تیرے نال زندگی نہیں گزار سکتی. یہ رحمتاں ذہنی موافقت، طبیعت دی موافقت، انڈرسٹینڈنگ یہ سب کچھ تا جڑتا ہے جے میاں بیوی دی محبت اور پیار قائم دائم ہوئے. جے محبت ہی نہیں درمیان وچوں تے کچھ بھی نہیں ہے. ایک گھر جہنم دا ٹوا ہے، ایک گھر جہنم کدا ہے. اولاد تے برا اثر ہے، گھر دے تے برا اثر ہے. یہ اثرات ایڈے گھرونے اثرات ہیں کہ ناقابل بیان ہیں. اللہ اکبر. صحابی آدھا کوئی نہیں، نبی علیہ السلام دے اٹھ واپس کرے آنے اٹھ آ کر کے واپس کیتے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کیوں کی ہویا؟ حضور اپنے اٹھ رکھ لو، اسی ایویں گزارا ایک چادر اندر کرتے رہاں گے تے میرے پیغمبر دعا کر دیو. میرے نبی فرماندے نے کیوں اٹھ کیوں نہیں رکھے؟ اللہ دے پاک پیغمبر میری بیوی آدھی ہے تو اپنے رب دا شکوا کیتا ہے، تو اپنے رب دا شکوا کیتا ہے، میں اللہ دا شکوا کرنے والے نو برداشت نہیں کرتی. میرے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم لگے آسمان والے منہ کر کے اللہ دے بندے بھی تیرے بندی بھی اللہ دی فرما بردار، بندہ بھی اللہ دا فرما بردار. بندہ بھی چاہتا ہے اللہ دا شکوا نہ ہوئے، عورت بھی چاہتی ہے ہائے ہائے تے رڑ گئے تے مر گئے تے مک گئے تے مٹ گئے، اس گھر اندر کچھ بھی نہیں ہے، کالی کیڑی پھری ہوئی ہے، آٹا نہیں ہے، روٹی نہیں ہے، بھوکے مر گئے بچے بھوکے. اللہ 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 اپنی رحمت فرما، مہربانی فرما، میری دھیاں نو اللہ صبر شکر دی توفیق عطا فرما. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہن تک فرن العشیر، عورتاں گھراں دے اندر ہر ویلے مر گئے رڑ گئے، ککھ نہیں، بھوکے واقع ٹھوٹا وجدا ہے، گھر اندر چولہے اگ نہیں ہے، گھڑے پانی نہیں ہے، ہانڈی نہیں ہے، روٹی نہیں ہے، آٹا نہیں ہے. میرے پیغمبر نے فرمایا میں خوجیاں عورتاں نو معراج دی رات جہنم اندر اکثر سڑ دیا ہویا جہنم دی اگ اندر ویکھیا ہے. میرے پیغمبر علیہ السلام نے دعا کی تھی، اللہ نے حضرت سالبہ نو مالو مال کر دیتا. سبحان اللہ.
مگر تحریک کتوں پیدا ہوئی؟ عورت تو تحریک کتوں پیدا ہوئی؟ عورت کو لو عورت نے تحریک پیدا کی تھی، اللہ نے رحمتاں دے میہ برا دیتے، سبحان اللہ۔ الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض۔ میرے محمد کریم علیہ السلام دا صحابی رمضان المبارک دے مہینے دے اندر حضور علیہ السلام کو اثر دے وقت یا ظہر دا بعد کوئی وقت ہے حاضر ہویا، یا رسول اللہ میں ہلاک ہو گیا، میری بیوی بھی ہلاک ہو گئی، اللہ دے پیغمبر ہلاک ہو گئے۔ میرے محبوب علیہ السلام فرماتے ہیں کیوں کی ہویا، کیوں ہلاک ہو گئے؟ اللہ دے پیغمبر وقات علی امراتی، حضور دوویں روزے نال سے رمضان المبارک دا مہینہ ہے تے دوہاں نے مل کے روزہ توڑ لیا ہے۔ وقات علی امراتی، وقات علی امراتی، اللہ دے پیغمبر میرے کو میاں بیوی دے حقوق تے قابو نہیں رہ سکیا، اسی میاں بیوی نے مل کر کے دعا نے روزہ توڑ لیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام چپ ہو گئے، جے میاں بیوی روزہ توڑن تے پھر 60 روزے رکھن، میاں بیوی روزے توڑن تے دوویں پھر 60 تے 60 60 میاں تے 60 بیوی، یا پھر 120 مسکیناں نو روٹی کھوان، 240 بندیاں نو روٹی کھوان۔ اللہ اکبر، 2 ٹائم دی روٹی ہے، افطاری بھی کران تے سحری بھی کران، یا غلام آزاد کران۔ میرے پیغمبر علیہ السلام چپ ہو کر کے ہنس کے فرماندے نے چنگا نہیں ہویا، تسی پھر ان کرو ہن 60 روزے تو رکھ تے 60 ہی تیری بیوی رکھے۔ اللہ دے پاک پیغمبر ایک تے ساڈے کولوں نبھیا نہیں، ایک تے ساڈے کولوں نبھیا نہیں تے اللہ دے پیغمبر 60 اسی کتھوں رکھ لیں گے؟ میرے پیغمبر پھر ہنس پے، سبحان اللہ سبحان اللہ۔ میرے پیغمبر پھر ہنس پے، فرمایا چنگا پھر ان کرو کہ مسکیناں نو کھانا کھواؤ، 120 مسکیناں نو تو تے 120 مسکیناں نو تیری بیوی، 240 بندیاں دی روٹی دا بندوبست کرو۔ اللہ دے پیغمبر روٹی سانو اپنی نہیں پوری لبدی تے اسی 240 بندیاں نو کتوں کھانا کھلا دینا ہے؟ میرے نبی پھر ہنستے رہے، صحابہ بھی بیٹھے ہوئے، فرمایا دیکھا جی دا حال، نالے روزہ توڑ کے آئے نے میاں بیوی، نالے گلاں کردے نے۔ میرے پیغمبر نالے ہنستے نے، نالے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اچھا ان کرو غلام آزاد کرو۔ اللہ دے نبی اسی ہاں، سانو ہی کدھر آزاد کر دیو، اللہ دے پیغمبر سانو ہی کدھر آزاد فرما دیو۔ میرے پیغمبر علیہ السلام پھر چپ ہو گئے۔ اللہ اکبر، اللہ نے بندوبست کر دیتا، انتظام کر دیتا۔ اٹھتے 9 من کھجور لدی ہوئی، 9 من کھجور لدی ہوئی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اس دور دے چھور بہت بڑے چھور ہویا کرتے تھے، لدیا لدایا میرے محبوب دی خدمت دے اندر آ گیا۔ پر 60 اسی کتوں رکھ لیں گے؟ میرے پیغمبر پھر ہنس پے، سبحان اللہ سبحان اللہ۔ میرے پیغمبر پھر ہنس پے، فرمایا چنگا پھر ان کرو کہ مسکیناں نو کھانا کھواؤ، 120 مسکیناں نو تو تے 120 مسکیناں نو تیری بیوی، 240 بندیاں دی روٹی دا بندوبست کرو۔ اللہ دے پیغمبر روٹی سانو اپنی نہیں پوری لبدی تے اسی 240 بندیاں نو کتوں کھانا کھلا دینا ہے؟ میرے نبی پھر ہنستے رہے، صحابہ بھی بیٹھے ہوئے، فرمایا ویکھیا جے دا حال، نالے روزہ توڑ کے آئے نے میاں بیوی، نالے گلاں کردے نے۔ میرے پیغمبر نالے ہنستے نے، نالے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اچھا ان کرو غلام آزاد کرو۔ اللہ دے نبی اسی ہاں، سانو ہی کدھر آزاد کر دیو، اللہ دے پیغمبر سانو ہی کدھر آزاد فرما دیو۔ میرے پیغمبر علیہ السلام پھر چپ ہو گئے۔ اللہ اکبر، اللہ نے بندوبست کر دیتا، انتظام کر دیتا۔ اٹھتے 9 من کھجور لدی ہوئی، 9 من کھجور لدی ہوئی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اس دور دے چھور بہت بڑے چھور ہویا کرتے تھے، لدیا لدایا میرے محبوب دی خدمت دے اندر آ گیا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کتے ہو روزہ توڑنے والا کتے ہے؟ یہو جے بندے پھر کالا کال بڑے بولتے ہیں، حضور میں حاضر ہاں، سبحان اللہ۔ میرے نبی فرماندے نے آ کھجوراں پھڑ تے صحابہ چ ونڈ، صحابہ روزے کھول لین گے تے تہاڈی طرفوں کفارہ ہو جائے گا، تہاڈا کفارہ ہو جائے گا۔ اللہ دے پیغمبر صحابہ نو ونڈا، صحابہ نالوں میں زیادہ مستحق ہاں اللہ دے پیغمبر میں زیادہ مستحق ہاں۔
یہ کوئی ایک وجہ صحابی نہیں ہے جڑا انہاں کھجوراں دا مستحق ہوئے۔ میرے پیغمبر علیہ السلام پھر ہس پیندے نے فرمایا اچھا انکار کھجوراں بھی گھرے لے جا تے گھرے ہی کھا چھڑیو، اٹھ بھی لے جا کھجوراں بھی لے جا کھجوراں گھرے کھا چھڑیو تو ساڈا کفارہ بھی ادا ہو گیا، اللہ دیاں رحمتاں بھی ہو گئیاں۔ یہ روزہ ہے اس سے کوئی شک نہیں، روزے توڑنے دی سزا دا پتہ ہے کہ 60 روزے رکھنے پیندے نے، تار سوڑنے دا پتہ ہے کہ 2 ٹائم کھانا کھلانا پیندا ہے۔ روزہ توڑنے دی سزا دے باوجود عورت نے سمجھدے ہویا اپنے خامد دے بسترے تے راحت بخشی ہے، اللہ نے اس مثال نو میرے محمد دی زبان بنا دیتا ہے۔ سبحان اللہ، میرے پیغمبر علیہ السلام نے عظمت دا نشان بنا دیتا ہے۔ تو ویر پیارے میں عرض کر رہا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض۔ ایویں عورتاں دے اللہ نے مرداں نو حاکمیت بخشی ہے، جویں تسانو اپنے معاملات دے اندر ایک دوجے تو وڈا ایک دوجے تو وڈا، ایک دوجے دے حقوق تو دوجے دے حق زیادہ، ایک دوجے دے حقوق تو دوجے دے حق زیادہ، او ہے تو بحیثیت ابے ہونے دے ہے، او ہے تو بحیثیت باپ ہونے دے، دادا ہونے دے، نانا ہونے دے، ایویں طرح پھر بڑا بھائی ہونے دے، ایویں طرح حقوق جویں اس طرح مرداں دے حقوق آپس دے اندر، ایک تو ساڈا خطیب ہے، ایک تو ساڈا بڑا ہے، ایک عالم ہے، ایک تو ساڈا بڑا محسن ہے، ایویں طرح جویں آپس دے اندر ساڈے ایک دوسرے تے حقوق، ایویں طرح نبیاں دے حقوق، سبحان اللہ، سارے نبیاں دی شان وڈی، حضرت موسیٰ علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، اولو العظم پیغمبر، صاحب کتاب پیغمبر، اللہ دے پاک پیغمبر، انہاں سارے وچوں میرے پیغمبر علیہ السلام دی اللہ نے شان بڑی بنائی ہے۔ ایویں طرح جویں مرداں دے اندر ایک دوجے تو بڑے حقوق، صحابہ دے بڑے حقوق، اولیاء کرام، ائمہ کرام، اللہ محدثین اعظام، مفسرین اعظام، محدثین مفسرین، ایویں طرح جویں ان سارے حقوقاں دے تسی قائل ہو، ایویں طرح یہ بھی حقوق منو کہ اللہ نے مرداں دے حقوق تے عورتاں نو حکم دیتا ہے کہ مرداں نو اللہ نے تہاڈا حاکم بنایا ہے، تہانوں اللہ نے محکوم بنایا ہے۔ وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ، اللہ نے انہاں دے مالاں تے تہانوں خرچ کرنے دا اللہ نے حکم دیتا ہے۔ اے چوری نہیں ہے، اے ظلم زیادتی نہیں ہے کہ خاوند دے پیسیاں دے انہاں دے مالی حقوق وچوں عورتاں نو مداخلت دا اللہ نے حکم دیتا ہے۔ گھراں دے خرچے چلا دیا خیر، بالاں دے کپڑے بنا دیا خیر، ضروریات زندگی دے گھریلو انتظام کر دیا خیر، خاوند دی عدم موجودگی دے اندر زیادتی نہیں، غلطی نہیں کر دیا، بلکہ او حقوق وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ، کہو سبحان اللہ۔ تے گھراں چ لڑائی نہ پیدا کر دیتا کرو، یہ 4 پیسے خرچ ہو جان، ہائے میں مرنا، او مولا والی گل کے پیسے خرچ کر دیتے، مینوں تو موت آندی ہے، انج نہ کیتا کرو۔ اللہ اکبر، صبر نال گزارا کیتا کرو، کوئی نہیں اللہ اور دے دے گا، اللہ پھر دے دے گا، اللہ یہ دعا کرن گے تیرے بچے، یہ دعا کرن گے تیری بیوی۔ قاری عبدالحفیظ دے بعد انشاءاللہ ایک کیفیت گھراں تے لازماً پیدا ہوئے گی۔ لڑائیاں دے بجائے دعا کیتا کرو، اللہ اپنی رحمت فرما، میرے خامد دے اللہ کاروبار اندر برکتاں دے، اللہ میرے خامد دا کاروبار مٹھا ٹنڈا ہے، اللہ انہوں اچھا کر دے، یا اللہ سی کر دے تلیخاں کردہ دور کر دے، پریشانیاں دعاواں کرن گیا انشاءاللہ۔ اور قاری عبدالحفیظ نال وظیفہ دستا ہے کہ میری بیٹیاں نو کہو سورۃ الواقعہ مغرب دی نماز دے بعد پڑھا کرن، اللہ رزق اندر برکت عطا فرما دے گا۔ روز سورۃ واقعہ پڑھن اور سویرے سویرے سورہ یاسین پڑھا کرن، پڑھ کر کے دعا کیتا کرن، اللہ اپنی رحمتات مہربانیاں فرمائے گا۔ یا رحیم المبدی، یا رحیم المبدی، یا رحیم المبدی پڑھا کرن، اللہ اپنی رحمتاں نال برکتاں عطا فرمان گے۔ میرے کو لوگ پوچھتے ہیں کہ استاد جی اسم آدم کی ہے، اسم آدم کی ہے، لو بھائی اسم آدم قاری عبدالحفیظ دس دینا ہے، پڑھے ہو تسی تو اسم آدم دی اللہ برکتاں عطا فرمان گے۔ اسم آدم میرے نزدیک ایک ہے، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادۃ هو الرحمن الرحیم، هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس
القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصبر له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. میری نزدیک اے اسم آدم ہے. اسم آدم دے شائقین جڑے اسم آدم دا وظیفہ پوچھنا چاہتے نے هو اللہ الذی سورہ حشر دیاں آخری آیاتاں پڑھو. اللہ اپنے نام دی عظمت نال تو ساڈے کاروبار چ برکتاں دین گے, تنگیاں تلخیاں اللہ دور فرما دین گے. پڑھیا کرو, رکھ کے اپنی میزاں تے رکھو, کاؤنٹر تے رکھو. هو اللہ الذی لا الہ الا هو تو آخری تک یا رحیم المبدی یا رحیم المبدی پڑھو. اور مغرب دے بعد سورۃ الواقعہ پڑھو. مغرب دے بعد سورہ یوسف پڑھو. جڑا میں اپنے سورہ یوسف دی تفسیر کردیا ہویا کہ ہے کہ میرے کولو طریقہ پوچھو. سورۃ یوسف پڑھو. اللہ غربتاں دور کرن گے, پریشانیاں دور کرن گے, جیل دیاں سختیاں دور کرن گے, مسائل دیاں سختیاں اللہ پریشانیاں دور کرن گے. اللہ اپنی رحمت فرمان. آج دا میرا خطبہ ہے فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ. صالحات نیک بیبیاں, قانتات فرما بردار بیبیاں, حافظات للغیب اپنے خاندان دی عدم موجودگی دے اندر اپنے جسم دی نگہداشت کرنے والیاں بیبیاں. واللاتی تخافون نشوزہن فعظوہن, اگر وہ تھوڑے بسترے تو آنے تو انکار کر دیا خیر انہوں نے نصیحت کرو. کہ آج قاری عبدالحفیظ نے خطبہ دیتا ہے, انہیں اس بات دی فضیلت بھی بڑی بیان فرمائی ہے, ایدہ گناہ بھی بڑا سمجھایا ہے. واللاتی تخافون نشوزہن فعظوہن, انہوں نے نصیحت کرو کہ انکار کرنے والی تے اللہ دی لعنت, فرشتیاں دی لعنت, لعنت کرنے والیاں دی لعنت ہے. اللہ اکبر. وہجروہن, ہلکا جیا تھپڑ تھوڑ بھی کر لیا کرو. وہجروہن فی المضاجع, بستریاں تو الگ کرنے دا بھی تہانوں حق ہے. وضربوہن, مگر منہ تے تھپڑ نہیں مارنا, ہولی ہولی دھول تھپا بھی کر لو. اللہ یہ دی بھی اجازت دیندے ہیں. اللہ پاک اپنی رحمت فرمان, مہربانی فرمان. اقول قولی, باقی انشاءاللہ اگلے جمعے نافرمان بیوی, فرما بردار بیوی, عورت دے مرداں دے حقوق اللہ اپنی رحمت نال قبول و منظور فرمان. پتر تیری گل میں سمجھ نہ آئی. السلام ورحمۃ اللہ. سکریٹری صاحب بھائی کوئی بندے ایک دو تہاڈے نال گل کرنا چاہتے سن, انہاں دی گل شل سنو, یا قاری صاحب نو آکھو قاری صاحب انہاں بندے دی گل سنو اس ویلے. اویا کی لکھدا ہے بھائی, مینوں نہیں سمجھ آندی بھائی. چلو بھائی. بغیر ماں باپ دی اجازت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. محترم, جو قاری عبدالحفیظ فیصلہ آبادی آفیشیل چینل بنا ہوا ہے نا, اس سے آپ کو استاذ گرامی قاری عبدالحفیظ کی, ہماری اور دیگر علماء کی تقریریں مل سکتی ہیں. وہ آپ یوٹیوب پر چینل کھول کے فیس بک پر وہ سنتے رہا کریں.
یہ دین کا کام ہے، مسائل سمجھتے رہا کرے۔ اللہ تعالیٰ اپنی رحمت سے دنیا آخرت بہتر بنائے۔